वक्त अब भी कर ले, विलाए अली कबूल, शायद तेरा ये सांस कहीं आखिरी न हो। इज़्ज़त माब नफासत जिक्र मुसव्वर गम जनाब खुर्शीद अब्बास पहाड़ साहब जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएंगे। بسم الله الرحمن الرحيم اللهم كن وليك حجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرجا पढ़ो पढ़ो भाई सलवात ऊंचे आवाज नाल मेरे सरदार हुसैन ते सलवात वाजिब समेत के सारा मजमा पढ़ो। बादशाह दे बादशाह हुसैन ते ऊंची सलवात सारे पढ़ो। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, हलाली मालियत बुलंद करके हैदरी, हुसैनियत, यजीदियत, मोहम्मद वाले मोहम्मद दे दुश्मन तिलानत, सलवात उचे आवाज़ नाल। इजाज दो तो मैं नौकरी शुरू कर अल्लाह की कायनात चरम की सरजमीन मक्के ते मदीने दिया नगरिया च सत सखी एडे बेमिसाल गुजरे जिन्हां दे टुकुर की कसम अल्लाह कुरान चाहिए। त्रुटे लोग तो सब सुन गिनते हो तुम्हारी मेहरबानी असा जाए बंदे का हाथ ही कोई नहीं गिनता तो सब सुनते तो हो सबर की सिलहां रख के सुनन सुनन दे अंदाज दर्दा कहीं को सुने कहीं को ना सुने ये तुम्हारी लजपाली है जो असा जाए मस्की ना कोई सुनते बैठे हो। सखी बेमिसाल सखावत बेमिसाल खून हिको हवेली हिका कोई परदादा कोई दादा कोई नाना कोई चाचा कोई प्यो कोई पोत्र पहले का ना हाशिम छेकड़ी का ना हुसैन अगर ये जुमले ते तो न बोलियो तो मैं समझ वैसा बेका मैं को सुन दे ही ना ई तो सौखी जाकरी कोई नहीं भाई तकी खान भाई गुलाम अली भट्टी साहब जवार सैन कमर सही
قبلہ آغا علی حسین سائیں میرے پیچھے حسین سردار دے بڑے نوکر بیٹھن ای جملے کو سونا کر کے سجا کے پڑھنا جانا ہاشم جدا سخی ہائی کوئی نا ہاشم اٹھ مگویندا نہر کرویندا چھلویندا وڈیاں وڈیاں موٹیاں کڑھائے سکویندا بھلویندا او دا شور پپ کہندا وچ روٹیاں دا کترا پا کے صحبت چوری بنا کے عرب تے عجم دے بھکھے بدواں کو کھوا کے ادائی محمد تے علی دا صدقہ پہ کھاندے تیسرا سخیے عرب دی سرزمین تے عمران دیدہ ہاں تھرے ہو تو بولے کوئی بندہ بول پوے نا ہی مجلے سکتے نارا چمراوے تا جنازہ نہیں ہوں دا بولن تے موڑو سجے کھبے دے دن بخشش دا بہانے حسین دا ذکر کم از کم مظلوم کربلا دے ایڈے وڈے سلا خانہ دے سامنے پیشخانی ہے جناب عمران دی سخاوت میں اپنے چھوٹے ذہن نال دسنا چاہوں ایڈی مقدس حویلی عمران دی ایڈی پیاری تے عزتاں والی جھولی عمران دی جے عمران دی جھولی دے دو زانواں تے دو پتر پلے نے عمران دی جھولی تے روٹی کھادی نے عمران دو پتر پال کے کائنات کو عطا کیتے نے ایک کائنات دی رحمت بنے بیا کائنات دی نعمت بنے رحمت محمد نعمت علی محمد او نام دے ہکے نام اللہ کائنات دی انسانیت دے بدن کو طہارت بخشی سرگو دے بندے بلے دے نی کوئی ڈر جھاکا ہوئی تپیا ہوئی سپی کرتے تو میں کھڑا میں تے کو بخشے دا بہانہ کول دے واں زمانے امیر المومنین علی ابن ابی طالب دا وہ اس میں دے ہکے دا نال اللہ انسان دی بخشش دا بہانہ بن آغا صاحب بھی بیٹھن دلیل تو رو تو پیٹ تو ماتم کر تو سنگل مار تو تہجد پڑھ تو پنج گانا نماز پڑھ تو ساری زندگی دے روزے رکھ پانچ لاکھ خرچہ کر مکے لگا ون سر بنوا دو چادر لے لے ایک منچ بن بئی دلڑ بغل دے تلو ڈبا کے بونڈے دے اتو چا سٹ کعبۃ اللہ دا طواف چا کر حجر اسود کو چومچا ترائے شیطانہ کو وٹے مال چا زمزم دا پانی پی کے بنا حج قربانی کر کے صفت مروہ دے درمیان بجدہ بروان دل چلی نیت جنتی خوشبو چھ ماہ سکھیے بطول دا وڈا پوتر حسن
حسن دا دسترخان دا زمانے تھے ہی مشہور کوئی بندہ مدینے چ ٹریا نا تے مدینے دے باہرو بستی اچ پنڈ اچ کئی دے دیرے تے مہمان تھی ویا تے او میزبان اگو روٹی رکھیا تے بندہ نخرے نال ٹکر کھا ویا میزبان دائی میری روٹی جو قبول نہ کریندا تو حسن دے دسترخان تو کھا دیا دے ستواں سخیے زمانے بطول دا چھوٹا پتر حسین آؤ بسم اللہ چودہ بسم اللہ آؤ میرا روحانی پیو بھی آ گیا سلطان الزاکرین بابا مدہ حسین سائیں مک گئی میری تقریر سرگوزے والے اللہ حسین کو سخاوت دا او سمندر بنائے جن دا دوجا کنارا ڈٹھا ہی گئی ہے کدے آغا صاحب بھی بیٹھے میرا پیو بھی آیا بیٹھے پیش خانی ایک جملہ آکھنا چاہنا جے رومن قابل ہووے تاں مولوی ٹکر دے پیچھے مثالاں شسالاں دے دے ودن کہیں دی آنکھ تے نہ لگے قرآن چاہیے میرے سر تے رکھ آدم تو لے کے خاتم تک سب اللہ نبی حسین دے زخمی سینے دی چھاں تلے آرام کریں دے سینے دی چھان تلے سب لکھ نبی آرام کر کے ہاتھ بن گیا دے او بطول دا دکھا بجڑا اساں تیرے ممنون ہے کیڑے ویلے شکر دا سجدہ دے کے ساڈی زبان کو رنگ لے سے 34 سال تھی گئے بادشاہ دے اوہے تو نمک کھان دے 35 سال بابے ہونی دے کٹھے میں کوئی عزت بطول دی قسم ہے اج تک یہ پتہ نہیں لگا حسین زین تے زیادہ زخمیاں یا زمین تے زیادہ سجے کھبے نہ دیکھ میرے دیکھ زین تا تکھی چھوڑیس دھرتی تے چرکے تھک پے ہو فجر نال تھکان بجھا گئے ہو اجا تا نوکری جڑی میری شروع ہی ہون تھئیے جڑے لے زین چھوڑیس تا دوبارن جنا دھرتی تے آئے تا پیشی تھی گئی ہے سجے بھرا کھبے پوتر اگو دوست پچھو نوکر زانوات متھائے شکر دی دس بھی جاری کئی کئی ویلے آسمان دو دیکھ گیا دے اپنی مخدوق کو ہدایت کر میں تک کئی کو کھوج نہیں آدا زانوات متھا رکھ کے شکر دی دس بھی بیٹا پڑ جا ایمان دا کعبہ سمیت کے لوہے دے تیر چوم دے
لگے تیرہ دی جماعت بڑھ گئی، تیر دی کہانی ہے تیر جڑے اگو لگے نو چھکیس، جڑے سجیو لگے نو کٹیس، جڑے کھبیو لگے نو چھکیس، جڑے پچ گئے نو مرت جس دعا کے تیر سے روڑ والے زل جنا پچھو والا ہے ادھار لے گیا ماں دی دکھی اکل سن کے زخمی گل دل پھیر کے آدھے کیڑے ویلے دی آئی زخمی متھا جم گیا دیے میرے دیکھ دی لتھے دی آئی ہاتھ بن گیا دے کتھاں رہی بیبی آدھی سجنا درلے کیڑے سجان ایک تیرا نانا بیا تیرا پیو بیا تیرا بھرا ماں کتھا کھڑ رہے ہو بیبی آدھی کھڑ رہے ہیں میں چٹے والا نال بہاری دیتی ہے آدھی رہی آدھے نبے بچڑے دا موت جم گیا دیے میں دا دیکھ چادر ہے چھاں بناوا پٹیاں بدھا ہاتھ بل گیا دے پٹیاں نہ باد پیو دا تاج ڈٹھا پئی لگی وان تاج جا پیو دے سر تیرا گیا تاج پا تیرے تاج دا صدقہ تا میں اکبر دیتے ماں ٹر دی پئی آئی شبیر ہاتھ چا کے قدمہ تے پھیر کے چہرے تے لائے ہاتھ بل گیا دے ماں مقدس رشتہ ماں جا جدہ ماں ملے بندہ دکھ سنے دے متھا چھن گیا دیے سنا شبیر آجا تیرے دکھے پازے دی قزمیں تیرے پیو دی امت میں کمارے ابا ہوئے بی بی آدھی کتا کتا مارنے آدھے اکبر جائم تمارے ماشاءاللہ برحمت محمد و آل محمد صلوات مجلس ہدا 19 اکتوبر کو صاحب امام بارگاہ میں ہو رہی ہے اور نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری